أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله تن من وارا جس نے دیکھا چہرہ کملی والے کا تن من وارا جس نے دیکھا چہرہ کملی والے کا اے مولا ایک بار دکھا دے اے مولا ایک بار دکھا روضہ کملی والے کا آل نبی اولاد علی کی شان بڑھائی اللہ نے آل نبی اولاد علی کی شان بڑھائی اللہ نے کتنا اعلیٰ کتنا بالا کنبا کملی والے کا کتنا اعلیٰ کتنا بالا کنبا کملی والے کا اے مولا ایک بار دکھا دے روضہ کملی حضرات اللہ تعالیٰ دا بڑا احسان ہے اس پاک پروردگار نے سانو جمعۃ المبارک دی حاضری دا شرف عطا فرمایا اللہ دی بارگاہ پاک میں دعا ہے اللہ حاضری قبول و منظور فرمائے دوستو بھائیو میں توجہ نال میرے معذرات سننا میں کسی اندر آدمی دی تعریف کرا نبی نے بھی جنہوں اللہ تعالیٰ نے اکھی دا نور نہیں عطا کیتا تے میں وہ دی تعریف کرا تے کہاں بھئی انہیں کدے کسی نو بری نگاہ نال نہیں دیکھے تے تسی کہو گے قاری صاحب وہ دی مجبوری وہ دی کہیں نا میں کہاں کسی گنگے آدمی دے بارے میں کہ آج تک انہیں کسی رکاز نہیں کٹی تو تسی کی کہو گے زبان تو بول ہی نہیں سکتا گانے کیا دے گا میں جیتے ہاتھ کوئی نہیں بازو کوئی نہیں میں وہ دی تعریف کرا کہ انہیں آج تک کسی نو تھپڑ نہیں مارے
مسلمانوں یہ تعریف نہیں ہے، سمجھ آئی نا؟ یہ مجبوری ہے، تعریف ہے، ہاتھ بھی سلامت ہے، زبان بھی سلامت ہے، اکھاں بھی سلامت ہے، پر زبان وچوں کدے گالی نہیں محمد مصطفیٰ دا ذکر ہی نہیں کرتا۔ یہ تعریف ہے، ہاتھ سلامت ہے لیکن ہاتھ ہمیشہ مجبوراں دی مدد کر دے، یتیماں دے سراں تے اٹھ دے رکھن واسطے۔ میرے بھائیو، اللہ نے نماز فرض کی تھی، روزہ فرض کیتا ہے، یہ تھوڑے تے فرض ہے، حج فرض کیتا ہے، فرض اللہ نے کیتا ہے، لیکن کدے اللہ نے فرشتیاں نو آرڈر کیتا ہے بھئی یہ جڑا نماز نہیں پڑھدا پیا یہ کنا کو پکڑ کے مسجد وچ لے آؤ، کدے اللہ تعالیٰ نے انہوں آرڈر کیتا ہوئے کسی اپنے فرشتے نو کہ صبح دی نماز کا ٹائم ہے اور بستر تے ستا ہوئے یہ کان پکڑ کے تے مسجد وچ لے آ، نہیں ایویں گل نہیں۔ اچھا فرض کیتا ہے، ادائیگی تے مجبور نہیں کیتا، نماز فرض کیتی ہے لیکن وہ دی ادائیگی زبردستی نہیں کرواندا۔ سبحان اللہ، کیوں کہ اگر زبردستی کراواں تے تینوں ثواب کی دیاں، زبردستیاں تے سودیاں دا بھی کوئی ثواب ہے؟ جبری برتیاں کر کے تے زبردستی پکڑ کے بارڈر تے لے جا کے کھڑا کر دے، زبردستی دشمن دی گولی لگے تے او مر جائے، شہید کہو گے یا اجر شہادت ملے گا؟ بولو زبردستی دا سودا، بولو کوئی نہیں۔ ہمیشہ گل جڑی ہے نا رضا تے مقدی اختیار تے مقدی ہے۔ اللہ نے جدو امانت پیش کی تھی نا پہاڑاں زمیناں تے آسماناں تے کہ میری امانت کا بوجھ اٹھا لو، سارے عاجز آ گئے اٹھان تو ڈر گئے، حملہ انسان اٹھا گئے اس امانت۔ حضرات حملہ حل انسان، حملہ دا مطلب ہے کہ مرضی نال اٹھایا، اللہ نے مجبور نہیں کیتا۔ اگر ہوگا نا کہ حمل نال انسان، یہ مطلب ہوتا کہ انسان سے نہیں اٹھانا، میں رب نے آکھیا اٹھا، تینوں اٹھانا پینا ہے، یہ زبردستی تینوں اٹھانی پے گی امانت۔ اگر حمل نہ ہوتا تو پھر یہ معنی ہوتا اسی زبردستی امانت اٹھوائی۔ اگر اللہ زبردستی امانت اٹھواندا بندے دا مقام نہ بندا، کیا سمجھ آئی؟ بندے دی شان نہ بنتی۔ اللہ فرماندا ہے وَحَمَلَ الْإِنسَانَ، میری طرفوں زبردستی کوئی نہیں سی، میری طرفوں مجبوری کوئی نہیں سی، میں پیش کیتی سی امانت، میں سارا بیک گراؤنڈ دس دیتا سی، میں سارا اس امانت اٹھان تو بعد مشکلاں، مصیبتاں، پریشانیاں، دھکے، درد وہ سارے دس دیتے سن، تے مجبوری بھی یہ نہیں سی آکھیا کہ میرا حکم ہے کہ اٹھا، میں زبردستی تیرے کو اٹھوانی ہے، نہیں، میں آکھیا اے چیزاں، اے امتحان تے امانت اٹھان تو بعد تیرے سامنے آ سکتی نہیں، ہن گل کر اٹھائے گا یا نہیں اٹھائے گا؟ تے ساریاں دا نہ آکھیا جو اسی اٹھاواں گے، پر حسین ورگیاں نے آکھیا اٹھاواں گے۔ ٹھیکیدار بھی بیان کرتے ہیں، ٹھیکیدار
کچھ ہیں ٹھیکیدار تے کچھ ہیں وفادار. اسی ٹھیکیدار نہیں اسی وفادار ہیں. جڑے ٹھیکیدار ہیں نا او 9 دن 10 دن وہ ٹھیکیداری کر دیں اور ٹھیکیداری میں اول تو آخر تک گفتگو دا لبے لباب کی ہوتا ہے. امام پھنس گیا, امام بے بس ہو گیا, امام مجبور ہو گیا, امام نو نکلن دا راہ نہ ملیا. تے جدو امام پھنس گیا تے شہید ہو گیا تے مڑ امام آکھیا ماتم کرنا جے, جزا فضا کرنی ہے, ہائے وائے کرنی ہے, قیامت تک میں نو رونا تے پٹنا جے. مسلمانوں اسی جڑے وفادار ہیں اسی آتے ہیں نہیں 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 اے امام دے قربانی دی بے قدری ہے, اے امام دی شہادت دی بے قدری ہے. امام پھنسیا نہیں ہے, امام بے بس نہیں ہویا, امام مجبور نہیں ہویا, بلکہ میاں محمد بخش کہتے ہیں طاقت ہوندیاں او زور نہ آیا. اسی شہادت کو بیان کریں گے حسین دی رحمت میں بھی مدے مجائی اے نہیں جو شہادت کے بیان ہے اسی حسین کو لوگوں کے سامنے یہ مجبور تے بے بس بنا کے پیش کرتے ہیں کہ جی میں مولا علی کو خلافت کھوڑ میں علی کو بے بس بنا کے پیش کیتا جائے. حضرت ابو بکر تے عمر نے خلافت کھو لی, علی بے بس ٹھیک ہے نا جی. حضرات گرامی وفاداراں دا شیوا نہیں, وفاداراں دا کم ہی نہیں, شہادت بھی بیان کرتے ہیں لیکن عظمت بھی مد نظر رکھتے ہیں. اسی کہتے ہیں طاقت ہوندیاں او زور نہ آیا, تے بیٹھے من رضائی. طاقت ہوندیاں او زور نہ آیا, تے بیٹھے من رضائی. پانی باج پیاس پر گئے دین دنیا حشر تک آنکھیں کی دنیا کربلا والا حسین. حشر تک آنکھیں کی دنیا کربلا اور ایک کے خلیدے میں 5 4 نام میں پڑھ کے آئے. امام علی مقام کی بات کا مقام ہے. سفر بھی بڑا لمبا ہے, کچھ میری تھکاوٹ بھی ہے, گلے میں بھی ہے تھکاوٹ. تسی میرے کے پڑھو ثواب بھی ہوئے گا, میرے نال امداد بھی ہوئے گا.
محبت نال حشر تک آکھے گی دنیا کربلا والا حسین حشر تک آکھے گی دنیا کربلا حشر تک آکھے گی دنیا کربلا والا حسین دیدار حامی بڑھیا لا الہ والا قاسم و عباس دیکھے وینا سید ہاریا اکبر و عباس دیکھے وینا سید ہاریا ابو بکر و عباس دیکھے وینا سید ہاریا عثمان و عباس دیکھے وینا سید ہاریا کہ مولا علی دے پتراں دے نام ابو بکر عثمان علی دے پتراں دے نام قاسم و عباس دیکھے وینا سید ہاریا کیا تیرا دتا تینو دتا تیرے اتوں ماریا مالکا تیرا دتا تینو دتا تیرے اتوں ماریا تیرا دتا او تینو دتا تیرے اتوں ماریا میری توجہ رکھو ذکر حسین پہ سننے اور توجہ کرنا میرے بھائیو حضرات گرامی قدر میں تمہید بنی ہے مسئلہ سمجھان واسطے ٹھیکیدار بے بس کہندے ہیں مجبوری نال حسین پھس گیا راہ نہ ملیا نکلن دا ٹھیک ہے نا تائیوں تک پیچھے جناب جزا فدا تے سیرے چ مٹیاں پتہ نہیں کی تصور اسی کہنے ہیں نا مجبوری نال نہیں پھسیا ایک طرف بیعت سی دوسری طرف شہادت سی امام نے بیعت رو ٹھوکر مار کے شہادت رو چنیا تیرا چھوڑ کے لگے وہ مجبور نہیں ہوندا تیرا دتا دتا تیرے اتوں ماریا تیرا دتا تینو دتا تیرے اتوں ماریا حضرات 1800 خط امام نے کولوں کوفیاں دا موجود آئی کربلا وچ امام نے 3 تھیلے خطاں دے کھول کے سامنے رکھے نا کوفیاں یزیدیاں دے او فلانے تیرا خط اے میرے کو آیا ہوا موجود ہے او فلانے تو مینوں بلایا او فلانے تو کرلا پایا او فلانے فلاں ابن فلاں آ ویکھ تیرا خط آیا خط لکھن والے ہو مینوں کربلا وچ بلا کے یزید لعین دا ساتھ دین والے ہو تے جن خط سن انہاں دی تحریر کی سی
حسین اسی تیرے بابے علی دے شیعہ ہیں، اسی تیرے بابے علی دے گروہ والے ہیں، یزید تیرے مکرم تے نہ چھوڑ، آؤ ساڈی امداد واسطے، آؤ ساڈے اپنے بیعت دے وچ سانو لے لو۔ مسلمانوں عبداللہ ابن عباس نے روکیا، حسین نہ جا، اوتھے ہی بابا علی شہید ہوئے، اوتھے مولا حسن نو بچی لگی۔ یہ کوفے والے بے وفا نے، انہاں دیاں زباناں ساڈے نال نے، تلواراں یزید دے نال نے۔ امام نے فرمایا 1800 خط آیا ہے، اگر قیامت والے دن انہاں کیا آقا اسی تاڈے بچے نو بلاندے رہے، تواڈے دین تے خطرہ آئی، تواڈا بیٹا نہ آیا، ذمہ دار اسی نہیں، ذمہ دار تواڈا بیٹا ہے، تے میں کی جواب دیاں گا؟ مشورہ یہ ہویا حضرت مسلم بن عقیل نو بھیجیا جائے، حالات دا جائزہ لیا جائے، جویں مسلم بن عقیل کہن گے اوے مطابق پھر اگلا قدم چکیا جائے گا۔ حضرت مسلم بن عقیل نو بھیجیا گیا، لوگوں جدوں پہلے دن کوفے وچ گئے 18,000 بندے نے بیعت کی تھی، 2 دناں دے اندر 40,000 بندہ حضرت مسلم بن عقیل دے ہاتھ تے امام حسین دے نال وفاداری دی بیعت کر گئے، خلافت امام دی بیعت کر گئے۔ مسلمانوں ادھر یزید نہیں نو پتہ چلا، انہیں نعمان بن بشیر نو جڑا کوفے دا گورنر آئی، آل رسول نال پیار کرنے والا آئی، انہیں کچھ بھی نہ آکھیا۔ حضرت مسلم بن عقیل نو اس یزید کمینے نے مسلم بن عقیل نو معزول کر کے ابن زیاد نو بھیجیا، کہ بے ایمان شکاری بن کے آیا، چکر دے کے آیا، کیویں 18-19 بندیاں دے وفد نال پڑھ کے پا کے آیا، شام دے ٹائم آیا، تاکہ کوفے والے سمجھن کے حسین آ گئے نے، مولا حسین آ گئے نے۔ جدوں پہنچ گئے قصر الامارت وچ، چھت تے چڑھ گیا، چھت تے چڑھ کے اپنا اتلا روپ اٹھا کے کہنے لگا، او کوفے والے ہو، حسین دی بیعت کرن والے ہو، میں ابن زیاد آ گیا، فوراً بیعت توڑ دیو ورنہ تانوں قتل کر دیاں گا۔ جڑا بیعت توڑے گا پھر اودے نال جناب والا انہوں انعام دتا جائے گا، لکھاں روپے دتے جان گے۔ اے بے ایمان خط لکھ کے بلان والے، کرلے پان والے، منتاں کرن والے، اے جناب ایک دھمکی برداشت نہ کر سکے۔ مسلمانوں جدوں دوجا دن آیا، مغرب دی نماز دا ٹائم، کوفے دی جامع مسجد، مسلم بن عقیل مصلی پر تے چڑھے، 18,000 نمازی پیچھے موجود، 3 رکعتی نماز، جدا تیسری رکعت وچ آپ نے سلام پھیریا، ایک مقتدی نظر نہ آیا۔ مسلمانوں ٹھیکیدار سن، ٹھیکیدار خط لکھن والے کم نہ آئے، دوڑ گئے، نس گئے، اور میدان کربلا وچ میرے رسول دے 5 صحابی جڑے 80 سال دی عمر دے سن، حسین دے نام تو قربان ہو گئے۔ حضور والا حضرت حامد بن عروہ رضی اللہ تعالیٰ عنہ ایک کوفے دے بزرگاں وچوں ایک بزرگ سی، آل بیت نال پیار کرنے والا سی۔ ایدے گھر حضرت مسلم بن عقیل آ گئے، انہیں آکھیا سونیا میرے گھر آ جاؤ، میں رات دے کسے ویلے جدوں موقع مناسب سمجھاں گا میں تانوں مدینے پاک والے راہ تے جناب اعلیٰ سواری دے کے واپس بھیج دیاں گا۔ مسلمانوں امام مسلم حضرت امام حسین نو خط لکھ چکے سن، انہاں دے خط تے امام اجڑ تر پے سن مکے وچوں۔ حضرات توجہ فرمانا، حضرت حامی نے آکھیا مسلم ابن زیاد میری عیادت نو آئے گا، میں بیمار ہاں،
میں کوفے دے سرکردہ لوگاں وچوں ہاں، یہ میری عیادت واسطے ضرور آئے گا کہ جدوں آوے تسی اندر کمرے وچ بیٹھ جانا، یہ بے ایمان جدوں آوے ایک کلا ہوئے گا یا دے نال ایک بندہ ہوئے گا، میں پانی منگا گا کہ جدوں میں پانی منگا میری طرفوں اشارہ ہوئے گا، میری طرفوں اشارہ ہوئے گا کہ آؤ تینو تلوار نال ذبح کر دیو، یہ فتنہ جدوں ختم ہو جائے گا امام دی بیعت دوبارہ لوگ کر لیں گے۔ حضرت مسلم بن نقیل نے آکھیا ٹھیک ہے چاچا ایویں ہی ہوئے گا مسلمانوں۔ دوجے دن یہ عیادت نو آ گیا، جدوں عیادت نو آیا کہ حضرت مسلم بن نقیل اللہ اکبر اندر بیٹھے سن، یہ جناب والا حانی پاک نے پانی منگیا اس کونی، یہ نال ایک غلام سی ابن زیاد دے نال اللہ اکبر مسلم بن نقیل باہر نہ آئے، انہیں دوسری مرتبہ پانی منگیا آپ پھر باہر نہ آئے، انہیں تیسری مرتبہ پانی منگیا آپ تیسری مرتبہ بھی باہر نہ آئے، اجلا غلام سی بڑا چلاک آئی، انہیں ابن زیاد دی باں پکڑ کے آکھیا باہر چل تیری جان نو خطرہ ہے، میں معلوم ہے کہ معاملہ گڑبڑ ہے، وہ لے کے باہر نکل گیا۔ حضرت حامی نے اندروں کنگا دے کے مسلم بن نقیل کو لوائے تے ہاتھ جوڑ کے کہنے لگے قبلہ بڑا اچھا موقع آئی، یہ بڑا سنہری موقع آئی، اگر تسی انہوں مار دیں دے ایک شدید دا خاتمہ ہو جاندہ ابن زیاد کے خاتمے نال تسی بار کیوں نہیں آئے۔ مسلمانوں جڑے آلہ لوگ ہوندے نے جڑے اچھے خاندان میں ہوندے نے اللہ دی قسمیں وہ شرافت کسے موقع تے بھی نہیں چھوڑ دے۔ مسلم بن نقیل نے آکھیا جدوں پہلی باری تسی پانی منگیا میں تلوار دے دستے نو ہاتھ پایا پر نانے دی حدیث یاد آ گئی، آقا دا فرمان یاد آ گیا، میرے نبی فرمایا کہ مسلمان کسے نو دھوکے نال قتل نہیں کرتا۔ علی بابا نبینا شرافت ہو تو ایسی ہو، علی بابا مل کے پڑھو دربار والے ہو اپنی آخرت واسطے پڑھو، علی بابا نبینا شرافت ہو، علی بابا نبینا شرافت ہو تو ایسی ہو، وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا اکثر، کوئی نہ ہو مثال ایسی شرافت ہو۔ دوجی گل حضرت مسلم بن نقیل نے آکھیا دوجی گل اے کہ جدوں میں مکے وچوں مدینے وچوں ٹریا سا حسین نے مینوں آکھیا مسلم پیر نہیں کرنی، پہلے تلوار نہیں چکنی، اسی آلے نبی ہیں اسی تلوار پہلے نہیں اٹھاونی۔ مینوں امام دی وصیت یاد آ گئی۔ مسلمانوں اللہ اکبر توجہ کرنا، یہ خط لکھن والے غدار ہو گئے، خط لکھن والے غدار ہو گئے، تے دوسری طرف کربلا دے نال تھوڑے فاصلے تے جابری قبیلے دے دو بھائی جنہ دی ماں ایک تے پیو الگ الگ، پیو سکے بھرا تے ماں اکا، یعنی پیو والوں کزن تے ماں والوں بھرا، ایک بکریاں دا ریوڑ لے کے گھروں نکلے، بکریاں چران دے سن، 18 سال تے 20 سال دی عمر سی، بکریاں لے کے گھروں نکلے تے آج بکریاں نے رخ کر لیا کربلا دا۔
کوئی پتہ نہیں سی جو سید کربلا وچ آئے ہوئے نبی دا خون کربلا وچ آیا ہوا ہے مسلمانوں اللہ اکبر دعا بناواں جدوں بکریاں لے کے کربلا دے میدان وچ آئے ویکھیا ایک پاسے ہزاراں دی تعداد تے دوجے پاسے اللہ اکبر 72 بندے نے پر ہزاراں تے لعنت پئی وسدی ہے 72 تے رحمت دا نزول پیا میں بلال امام حسین سے ایک جانثار کو آئے آکر لگے قبلہ یہ لشکر کعبے نے تے کون نے ایک طرف ہزارہ نے دوسری طرف 72 نے ایک کی معاملہ ہے تے کی مسئلہ ہے اس جانثار نے آکے اسے کہا یار یہ جنہ 72 بندیاں دے نال کھلوتا ہے یہ بی بی فاطمہ دا نال ہے جدانا حسین مولا علی دا لخت جگر محمد پاک دیا ظلفہ مہارا بڑا والا ہے اللہ اکبر تطہیر دے پانی وچوں پیدا ہویا ہے امام احمد رضا میں تیری قبر تے کروڑا رحمتاں اللہ تعالیٰ نازل کرے تے میں دعا کرنا فاضل بریلوی فرماتے نے آپ تقریر سے جسم فرمایا لوگو انہاں دا خمیر خون مصطفیٰ ہے خون خیر رسول سے ہے جنان کا خمیر ان کی بینا ستینت بینا مصطفیٰ مسلمانوں جدوں سنیا انہاں پیراواں نے مسلمان سن بکریاں نوں ٹھوکراں ماریاں کیا چلو کسی گھر نہیں مڑے بکریاں بھیج دتیاں حسین دے قدماں وچ آ گئے تے دوویں بھرا ہاتھ جوڑ کے سلام کر کے کہن لگے فاطمہ زہرا دے نال سانوں پتہ کوئی نہیں سی کہ تسی ایتھے آئے ہوئے ہو اسی بکریاں چراون والے ہیں مسلمانوں کوٹھیاں وچ رہن والے او بنگلیاں وچ رہن والے خط لکھن والے غدار ہو گئے تے بکریاں چراون والے جانثار ہو گئے نیویاں دا پرانا ہے میرا نبی کوٹھیاں تے چڑھے ویکھدے رہ گئے او نیویاں دا پرانا ہے ہمیشہ کمزور ہی جڑے نا وفاواں تے محبتاں پیش کرتے حضرات انہاں کیا قبلہ سانو پتہ نہیں چلیا نہیں تا پہلے دن آ جاندے ہن مہربانی کر اسی بکریاں واپس بھیج دتیاں سانو تلواراں پکڑواؤ اپنی فوج شامل کرو تے اسی کربلا وچ جائیے
میدان جائیے قربانی دئیے امام فرمایا میرے بچیو تواڈیاں داڑیاں ہن پیاں راندیاں نے تساں کسے ماں باپ دی اکھ دے تارے ہو یار میں تانوں قربان نہیں کرانا چاہتا میرے بچیو واپس چلے جاؤ میں حسین تواڈے تے راضی ہاں تواڈی محبت تے میں راضی ہاں واپس ٹر جاؤ میں حسین تواڈے تے دلوں جان تو راضی ہاں حضرت گرامی قدر اللہ اکبر میرے امام پاک نے فرمایا میرا بچہ میری طرفوں تانوں اجازت ہے میں تواڈے تے راضی ہاں توجہ نہ کریے اللہ دی قسم ہے جدوں انہاں ویکھیا امام اجازت نہیں دیندے دوویں قدماں تے گر گئے تے کہن لگے سونیا اسی اپنے ماں پیو کو سنتے ساں سید وڈے لجپال نے بوے تے آیا نو خالی نہیں موڑ دے تینوں واسطہ تیرے نانے محمد مصطفیٰ دا اج خالی نہ موڑی تے نہ ہی اسی خالی جانا ہے قبلہ تلوار دیو اسانو پکڑاؤ اسی تواڈی فوج دے سپاہی بن کے شہید ہوئیے میرے دوستو امام نے جدوں ویکھیا جان والے نہیں میرے امام نے تلوارا پکڑوائیاں کہ تمہیں بھرا چل کے کربلا دے میدان وچ یزیدیاں دے سامنے آ کھڑوتے آکھن لگے بے ایمانو حیا نو ہاتھ مارو اے نبی دی اولاد جنہاں دا کلمہ پڑھتے ہو اے اسے دے نور نظر نے پر دنیا دیاں کتیاں نو کیویں پتہ چلدا ہے مسلمانوں اللہ اکبر لڑائی شروع ہو گئی بہادری تیری ہو جائے چور دکھائے انہاں دونوں بھائیاں نے کئیاں بے ایماناں نو جہنم حاصل کیتا توجہ کرنی ہے اگلی گل تے مسلمانوں اچانک کربلا دا میدان چھوڑ کے تیز دوڑتے ہوئے امام دی بارگاہ وچ آ گئے لڑائی کرتے کرتے اچانک کربلا دا میدان چھوڑ کے امام دے خیمیاں کو آ گئے میرے امام فرمایا گھبرا گئے ہو ساڈا خون گھبراون والا نہیں ہے اسی گھبران والے نہیں ہاں فرمایا پھر کیویں آئے ہو انہاں آکھیا سونیا جدوں لڑتے پیسہ ایک ذہن وچ خیال آئے اسی تھوڑے ہیں اے یزیدی زیادہ نے ایک ایک کر کے اسی شہید ہو رہے ہیں جدوں اسی مک جاواں گے اے ساڈے امام کولوں پہنچ جان گے تے تسی با اختیار ہو محمد پاک دے یارو اللہ دی بارگاہ وچ عرض کرو رب سانو نویاں زندگیاں دتی رکھے اسی مرتے بھی رہیے تے زندہ بھی ہوندے رہیے انہاں بے ایماناں نال لڑدے رہیے اے تواڈے تک نہ آ سکن اے خیال لے کے تواڈے تائیں آئے ہیں کیونکہ سانو پتہ ہے کہ تسی اس نظریے نال آئے ہو اکبر عباس دیکھے نا اے سید تیرا بکا تینو بکا تیرے اتوں سیدی مرشدی غلام ہے رسول کے غلام ہے غلامی رسول میں موت بھی قبول ہے جو ہو نہ عشق مصطفیٰ زندگی فضول ہے اکھ دا تارا دل دا چین یا حسین حضرات امام نے دعا دتیاں تے دوبارہ ٹر گئے فرمایا بچو اسی امتحان دے آئے ہیں لڑن نہیں آئے مسلمانوں جدو دوبارہ امام کو اجازت لے کے آئے لڑتے لڑتے دونے زخمیوں کے ٹکے پہ امام نے بلایا امام آئے جنازے نو ہر کوئی کندھا دیندا ہے کسے تے جنازے نو پیر کندھا دیندا ہے کسے دے جنازے نو مولانا کندھا دیندے نے کسے دے جنازے نو وزیر کندھا دیندے نے انہاں بھائیاں دی قسمت کو قربان او جنہاں دیاں لاشاں چاون والا مولا حسین سینے نال لا کے خیمیاں دے بوئے تے آئے اجے کچھ باقی سی اجے زندگی دی نمک باقی سی یہ ہونا پتہ کیا کہ اپنی زبان نال لے سجنا وہ سب توڑن بھائی اتے جان دتی راتے
جس دن فیض اکھ دا تارا دل دا چین اکھ دا تارا دل دا چین حضرات محترم امام علی مقام جڑے ساتھی نو لے لو اے شہید ہوئے تے ایک وڈیری اماں وڈیری عمر دی ماں کرائے بندیاں دے نال ایک آپ ایک بچی ایک 18 سالہ دا پتر لے کے حسین دی بارگاہ وچ امام آکے اماں تو کون ہے بنو کلب قبیلے دی بی بیاں اچھا اماں کیویں آئی ہیں حسین میں نو کل پتہ لگا ہے شام کہ تسی کربلا وچ آئے ہو یزیدیاں نے تہاڈا پانی بند کیتا ہے تانوں شہید کرنا چاہندے نے میرا بچہ میں بی بی زہرا دی نوکرانی ہاں میرا ایکو پتر ہے 18 دن پہلے پرنایا ہے شادی کی ہے میں پتر کو رات چل کے گئیاں میرا بچہ میں تیرے کو ایک شے منگانا گئیاں اماں کی منگنی ہے میرا بچہ میں تیرے کو جوانی منگنی ہے کی کرنی ہے اماں میرا بیٹا میں حسین تو قربان کرنی ہے میرا پتر چل بی بی زہرا دا بیٹا مہمان ہے یزیدیاں نے پریشان کیتا ہے میں قافلہ لے کے آئی ہاں میرے پتر نو فوج قبول فرما لو حضرات گرامی قدر امام فرمایا اماں 18 دنہ دی تیری بیٹی بہو تیرے نال 18 سالہ دا تیرا پتر ہے تے ماں تو کلی ہے میں نہیں چاہتا کہ تیرا پتر قربان ہوئے اماں میں تیری محبت دی قدر کرنا چلی جا اللہ اکبر میری طرفوں تینوں اجازت ہے انہیں آکھیا نہیں سونیا میں نہیں جاواں گی اللہ اکبر پتر قدماں تے گر پینا میری ماں خالی نہیں جائے گی میرے قبول کرو فوج دا سپاہی بناؤ میری اماں ایویں نہ جائے امام علی مقام نے سینے نال لا لیا وہ جڑی بچی کھلوتی آئی زہرا دی نوکرانی اللہ دی قسم ہے وہ چیخ نکل گئی امام نے آکھا بیٹا تو کیوں روئی انہیں آکھا قبلہ میرا شوہر بھی ٹھکانے لگ گیا اے اماں بھی ٹھکانے لگ گئی میرا بیٹا گھر کوئی نہیں میں غریب گھر دی بچیاں مینوں دسو جدا سہاگ تواڈے تے قربان پیا ہوندا ہے اودے بدلے وچ مینوں دنیا وچ کی دے رہے ہو میرا بھی تا کچھ حق ہے زہرا دے نال میرا پتر میرا گھر والا قربان پیا ہوندا ہے میرے بیٹے کوئی نہیں ہے میری کل کائنات میرا شوہر ہے اے تا قربانی دیندا پیا تسی مینوں کہ پہ دیندے ہو فرمایا گل سن میرے نانے نے سلمان نو آکھیا سلمان تو میری اہل بیت ہے اج حسین تینوں پیار ہے بیٹی تو میری اہل بیت ہے اونچی آواز اللہ اکبر مسلمانوں حق کی صداقتوں کی نشانی حسین ہے حق کی صداقتوں کی نشانی حسین ہے دنیا میں انقلاب کا بانی حسین ہے سیرت ہے فاطمہ کی تو صورت علی کی ہے سیرت ہے فاطمہ کی تو صورت علی کی ہے
میری زینب تیری پھپھی ہو گئی، میری بہن زینب تیری پھپھی ہو گئی، میریاں بیٹیاں تیریاں بہناں ہو گئیاں، میریاں بیویاں تیریاں ماں ہو گئیاں، حسین تیرا ابا ہو گیا، دس اور کی جائی گئی۔ اللہ دی قسم بیٹی اپنی قسمت سے نال کرن لگ گئی، انہیں کہا حسین اللہ اکبر، میرا جو کچھ بھی ہے میں قربان کر دی پئیاں، پر جڑا تو انعام دیتا ہے اس تو کو گھاٹے جڑا کچھ تو عطا فرما۔ یہ بھی ماں نے، یہ بھی ماں کہتے ہیں، یہ بھی ماں نے جنہوں نے گھٹی میں آلے رسول کا پیار پایا ہوئے۔ حضرت گرامی قدر وہب بن عبداللہ قلبی رضی اللہ تعالیٰ عنہ اسماعیل دا بیٹا گیا کربلا دے میدان وچ، خدا دی قسم تھاک بٹھا کے رکھ دتی لڑائی دی، کئیاں یزیدیاں بے ایماناں نوں جہنم حاصل کیتا، تے آخرکار گھیرے وچ جا کے زمین تے آیا، تے جنے بھی حسین دے غلام نے جدوں زمین پہ آیا آواز مولا حسین نے دتی ہے، حسین ٹر کے آئے کہ آ کے چکیا، چک کے خیمے عمل لے آئے۔ مینوں پیر میر علی شاہ دا کلام اس مقام دے بڑا پیا یاد آندا ہے، سیدنا پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ فرماتے نے نبی علی دا اجر یگانا، نبی علی دا در یگانا، تے فاطمہ مائدہ او مال خزانہ، نانے پاک دا بین کے بانا، طرف مقتل دے تھیا روانہ، آج فرش زمین پئی ہل دیئے، اے میری روز ازل دیئے۔ پیر صاحب شاہ تیری مہندی تارنگ سولھا، شاہ تیری مہندی تارنگ سولھا، امت نور تیرا کوہا، ساری امت کڑیاں مل دی اے میری روز ازل دی۔ بڑا طویل واقعہ، وہب بن عبداللہ قلبی نو چاہ کے آئے، ماں آئی پتر دا متھا چوم کے کہنے لگی میرا بیٹا میں تیرے تے راضی ہاں، میرے دودھ دا حق ادا کر دیتے۔ مسلمانوں مولا حسن دا بیٹا جنا جان نثار ختم ہو گئے، شہید ہو گئے، امر ہو گئے، مولا حسن دا بیٹا قاسم کتنی عمر 14 سال، 14 سال عمر، ماں آ گئی قاسم میرا پتر جاؤ چاچے کولوں اجازت لے کے کربلا دے میدان، اما جی جی میں حکم ہے میں جاواں، گئے سلام پیش کیتا، امام جواب کیویں چاچو اجازت دیو میں قربان مانا میں دین دے، مسلمانوں لڑ پئیاں ہنجو حسین دیاں، تے حسن ویر یاد آ گئے، مولا حسن یاد آ گئے، ویر ویران دے درد بڑھان، تے ویر ویران دیاں او باواں، باپ سران دے تاج محمد، تے ماں ٹھنڈیاں شام، انہاں کہنا میرا پتر تو میرے حسن دی نشانی ہے، تر جا میں تینوں اجازت نہیں دیا گا، واپس چلا جا۔ حضرت امام حسین نے جدوں انکار کیتا تے واپس آئے تے اماں پوچھیا میرا
میرا پتر تو قربان ہونے واسطے گیا سے واپس کے میں آ گیا اماں چاچا ناراض ہوندا ہے آدھا میرے حسن دی تو نشانی ہے میں تینوں کیویں ٹوراں تو میرے ویر دا پتر ہے مسلمانوں ماں نے آکھیا میرا بیٹا ایک خیر تیرے ابے نے ایک تمیز چمڑے وچ داخل کیتا ہے تے مینوں دتا ہے کوئی اوکھا ویلا آوے اس تمیز نو کھول نویں اللہ اکبر میرا پتر مینوں لگدا ہے اج دے واقعہ نال تمیز جڑیا ہویا ہے تمیز چک کے آئیاں بیبیاں پاک آ کے جناب کھولیا تے کھول کے شہزادہ قاسم نو دتا فرمایا لے جاؤ بیٹا چاچے نو بھی کھاؤ جدوں لے کے آئے کملی والے دے غلاموں آل محمد دے پروانوں خط دے کے لکھیا ہویا قاسم تیری عمر 14 سال ہو سی تو 14 سالہ دا جوان ہو سے کربلا دا میدان ہو سی میرے ویر تے امتحان ہو سی میرا بچہ میرا حکم ہے جدو اکبر قربان ہوئے اصغر قربان ہوئے میرا پتر تو بھی قربان ہوئے میری روح تیرے تے خوش ہو جائے گی اللہ اکبر امام نے جدو خط پڑھیا تحریر پڑھی بچھڑے ہوئے ویر دی اللہ اکبر امام نے اکھیں چوں آنسو آ گئے رو پے پتر نو سینے نال لے فرمایا میرا بیٹا ہن میں تینوں روک نہیں سکدا ہن میری مجبوری ہے کیا مسلمانوں قاسم پاک بیٹا امام حسن دا جدو میدان چایا مل مل دا کرتا پایا ہویا مل مل دا پجامہ پایا ہویا چپل دی جُتی پائی ہوئی ایک تسمہ ٹوٹیا ہویا تلوار لے کے آیا یزیدی آدھنا لبی قسم ایڈا سونا سید انج معلوم ہویا جویں چوگلی دا چاند اتر آیا تیری نسل پاک میں ہے بچہ بچہ باہر والے اندر والے گونج پہ جائے آواز آنی چاہیے حسین بیٹھے ہو تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو لکھ لو مڑا کے ذکر حسین کرو تے ذکر حسین تھوڑا صحابہ نو گالیاں زیادہ میں منبر تے بیٹھ کے اللہ دی قسم پوری ذمہ داری محرم دے پورے دناں وچ سات تو لے کے تک کوئی مائی داران ثابت کر دے کہ حسین نے کسے صحابی نو غلط آکھیا ہوئے امام حسین نے کسے صحابی نے تنقید کیتی ہوئے کربلا میرے امام نبی دے اپنے نامے دے یاراں نوں غلط آکھیا ہوئے کوئی مائی داران ثابت کرے کہ امام نے انہاں دناں وچ مشکل نبی دے کسے یار دے اتے جناب کوئی تہمت لائی ہوئے نبی دے کسے یار دے اتے کوئی تانا زنی کیتی ہوئے کوئی مائی داران ثابت نہیں کر سکتا حسین کی جو یادے رہنے میں نانے دا دین بچاوانا آیا تے بچا کے جانا گا شاہ است حسین خواجہ غریب نواز آدن بادشاہ حسین دین است حسین دین پناہ حسین سرکار ندا دست در دست یزید حقا کے بنائے لا الہ است حسین
زندہ باد مردہ باد مردہ باد توجہ ہے جی عمر بن سعد نے آکھیا اب تک نہ تے پہلوان نو ون اس بچے سے مقابلے سکا میری توہین ہے میں کی میں کام 14 سالہ دے بچے نال لڑا میں تا بڑے بڑے بہادراں نال لڑن والا سکا علی دا پترے تینوں کے پتا شجاعت نہ دی گھر دی ہے وہ سکا میرے 4 پتر میں بھیجے نا 4 پتر آئے پر شہزادہ قاسم نے کو ٹھہر ہی نہ سکے 4 جہنم واصل ہو گئے شراب دے نشے وچ دھک دھو کے گندیاں اکھاں کڈ کے آ گیا تے گالیاں پکڑن لگ گئے فرمایا گالیاں کرنا ساڈا شیوا میں حیران ہاں تینوں گھوڑے تے بیٹھن دی تمیز کوئی نہیں زین کسی ہوئی نہیں ایویں زین ول ویکھیا تے قاسم نے تلوار ماری کٹی گردن گھوڑا بھی کٹیا گیا زمین تے گریا تے مولا حسین کیا واہ میرا بیٹا مسلمانوں ایک بے ایمان نے مغلوبہ جنگ دے اندر تیر ماریا تے آپ زمین تے آئے چاچے نواز دتی تے چاچا جان آئے ہومن والے دماد بھی ہومن تے بھرا دے پتر بھی ہومن تے لاش تے جدوں آیا جاوے مڑ پوچھنا بلا کتنی قدر ہوندی ہے کتنا حسین دا حساب پیسہ حسین دی دولت کتنی خرچ ہوئی ہے اولاد تو بڑی دولت کوئی نہیں ہوندی حسین نے دین تے کے کچھ خرچ کیتا ہے جدوں آئے تے پہنچے تے آخری سانس فرمایا میرا پتر مینوں پہچاننا ہے میں کون چاچو جی تسی میرے چاچا جان بیٹا اللہ دے حوالے نانے دے دین دی عزت دا مسئلہ ہے سینے نال لایا تے ٹرے مسلمانوں نے دوویں انگوٹھے پیران دے اتنے کڑیل جوان امام حسن دے پتر اتنے کڑیل جوان امام حسن دے بیٹے یہ دوویں انگوٹھے زمین تے لگ دے جاندے ہیں اور ایڈا سونا سید جویں چوکی دا چاند زمین تے اتریا ہوئے جدوں خیمیاں تے گئے تے بی بی زینب آ گیا او پیکے کھارے اجڑ دے پے میرے تے دیاں جداں بھتیجیاں دیاں لاشاں تے پھٹیاں آون علی دی بیٹی جدوں آئی مولا حسن دے پتر دے اوتے میں کی بیان کراں کی دساں کی رنگ بنیا یہ حسین تیرا ہی کام تھا سبھی لال اپنے کیے فدا یہ حسین تیرا ہی کام تھا سبھی لال اپنے کیے فدا تو نے سنتا ناستے کھڑے ہونا اعلان 26 اگست بروز منگل اے جڑا منگل آ گیا